حسنین صاحب واسطے میں خاص شعر پیش کر رہیا۔ پنجرے وچ اک طوطے نوں میں پچھیا، پنجرے وچ اک طوطے نوں میں پچھیا، تیری زندگی وچ زندان بند اے۔ گیا گزریا گزریا جاپنا اے، گیا گزریا گزریا جاپنا اے، تیری کسے تے گزر گزران بند اے۔ طوطا ہسیا، طوطا ہسیا تے ہس کے کہن لگا، اچھا تیرا وی کدھرے دھیان بند اے۔ میں غلام ہاں ہک دا تے گل کوئی نہیں، میں غلام ہاں ہک دا تے گل کوئی نہیں، تیرے لکھاں کروڑاں دا مان بند اے۔ پنجرے وچ میں پیا آزاد بولاں بابا جی، پنجرے وچ میں پیا آزاد بولاں، توں آزاد ایں تیری زبان بند اے۔ تہاڈی بھرپور تالیاں وچ محمد حسنین بھٹی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک، توں جیویں راکھا جوار۔ کوک فریدا کوک، توں جیویں راکھا جوار، جب لگ ٹاڈا نہ گرے، تب لگ کوک پکار۔ مسلسل جدوجہد، مسلسل محنت دا نتیجہ آزادی دی شکل وچ نکلدا۔ میاں محمد بخش صاحب، 1907 دے وچ اوہناں دا انتقال ہویا اور میرے ایس کتاب دے اوہ آخری شاعر نیں۔ ویسے زمانی ترتیب دے لحاظ دے نال پیر نصیر الدین شاہ صاحب آخری نیں، لیکن میں باوجود میاں صاحب نوں آخر وچ بیان کیتا، کیونکہ زمانہ بہت دور دا نہیں 1907 دا۔ تھوڑی دیر پہلاں میں ایس لئی آیا، مینوں مختصر بیان کرن لئی میڈیا دے نمائندیاں نے کہیا، کیونکہ میں جانا سی، لہٰذا تفصیلی گفتگو بعد چ ہوئے گی۔ سارے مقررین توں بعد تہاڈا شکریہ وی ادا کراں گا تے مختصر گزارش ایہہ کراں گا کہ میاں صاحب نے 1907 دے وچ پردہ کیتا تے 6 دے وچ لیگ بنی سی۔ اس توں پہلے خواجہ غلام فرید صاحب، 1901 وچ اوہناں دا انتقال ہویا۔ تے مزاحمت دی چونکہ گل ہو رہی ہے تے مختصر میں گل کراں گا۔ خواجہ صاحب دی اک مشہور کافی ہے جیہدے وچ اوہناں نے نواب بہاولپور نوں ایہہ درس دتا سی کہ اپنے ملک توں آپ وسا توں تے پٹ انگریزی تھانے۔ ایہہ 1874 دا واقعہ ہے، ایہہ کافی جیہڑی ہے۔ 74 دے وچ تے آزادی دا ناں لینا تے دور دی گل سی، لوک ایہہ گل سوچ رہے سن کہ انگریزاں دے نال تعلقات نوں کنج بہتر بنانا ہے۔ بلکہ مسلم لیگ دا منشور پڑھ لو 6 دا، اوہدے وچ وی ایہہ لکھیا ہے کہ مسلمانوں کے انگریزوں سے تعلقات کو بہتر کرنا، ایہہ اک اوہدا موٹو سی۔ ہاں، آزادی دا فیر بعد چ سلسلہ چلیا تے فیر اوہ منشور دا حصہ بنیا، اوہ بعد دیاں گلاں نیں۔ لیکن میاں صاحب نے 1907 توں وی پہلے کہہ تا سی کہ جل جل ہار نہ ہاری ہمت، ہک دن پھرسی پاسا، بھکھا منگن چڑھے محمد، اوڑک بھردا کاسا۔ یعنی مسلسل جدوجہد، مردا ہمت ہار نہ مولے، مت کہے کوئی نہ مردا، ہمت نال لگے جس لوڑے، پائے باجھ نہ مردا۔ یعنی دیکھو، تیقن اور یقین دا اتنا وڈا درس ہے۔ فرمایا، پائے باجھ نہ مردا۔ اوہناں کہیا جی، میں اک روحانی اک واردات اوہدا ترجمہ کر کے پیش کر رہیا کہ جدوں کوئی مرد اس گل دا فیصلہ کر لے، اوہنوں جنی دیر تک اوہ کامیابی مل نہ جائے، اوہنوں موت ہی نہیں آندی۔ تے جیہڑی علی عثمان باجوہ صاحب گل کر رہے ہن کہ کلاسیکل صوفی پوئٹری دا ایہہ نہیں مطلب کہ صرف، جس طرح میں جدوں اس تحریک دا آغاز کیتا تے ڈسکے دے اندر اک اکٹھ سی تے مینوں اک دوست نے کہیا کہ جی کوئی مٹھیاں مٹھیاں گلاں کرو، ایہہ تسی سیاسی وچار کی شروع کر لئے صوفیاں دے؟ میں کہیا یار، ایہہ پوڑیاں تے ایہہ وی نیں۔ تے بہرحال انج ایہہ وے کہ تہانوں چونکہ اس دے نال آگاہی نہیں، کیونکہ مقصد ایہہ ہے کہ حلویاں لاؤ۔ میں کہیا یار، حلوے کھا کھا کے، اوہ وارث شاہ صاحب وی کہیا سی، باس حلویاں دی، خبر مردیاں دی، نال دعائیں دے جیندے ماردے ہو۔ تو گل اس طرح کہ اوہ حلویاں والے چکر وچ نہیں رہنا۔ اس لئی اسی ایس کوک پاکستان کوک دے وچ دھرتی دی جیہڑی وسیب ہے، اس نوں بیان کیتا، مزاحمت نوں بیان کیتا۔ بلھے شاہ صاحب نے ایہدے اتے لکھیا، کیونکہ نا جدوں بلھے شاہ صاحب مزاحمت کردے نیں، تاں اوہناں دے گھر دے وچوں کی آواز ہوندی ہے؟ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلہ ارائیاں۔ آلِ نبی، اولادِ علی نوں توں کیوں لیکاں لائیاں؟ یعنی اوتھے وی کہیا گیا کہ توں وڈی فیملی نال، وڈے ٹبر نال تعلق رکھنا ایں، لہٰذا ایہہ کیہڑے لڑ لگ گئے؟ تے بلھے شاہ صاحب جواب وچ فیر کی کہیا سی؟ جیہڑا سانوں سید سدے دوزخ ملن سزائیاں، جیہڑا سانوں ارائیں آکھے بہشتی پینگھاں پائیاں۔ یعنی وسیب دے اس رویے دے خلاف جیہڑی مزاحمت سی بلھے شاہ دی، اوہدے وچ اوہ امر ہو گئے۔ اور دوسرے پاسے دیکھو، حاکماں دے خلاف مزاحمت کردے نیں۔ نواب حسین خان خویشکی دے خلاف جدوں مزاحمت ہوئی سی، جدوں بلھے شاہ نے کہیا سی، اور اوہ پانڈوکی دا جیہڑا چودھری سی، کہ رنگڑ نالوں کھنگڑ چنگا جس پر پیر گھسائی دا، تے بلھے نالوں چلھا چنگا جس پر طعام پکائی دا، تے رل فقیراں مجلس کیتی، بورا بورا کھائی دا۔ تے نال اوہناں نواب حسین خان خویشکی نے جدوں کہیا کہ تہاڈا ایتھے داخلہ بند اے، اوہنے کہیا داخلہ تے بند نہیں ہو سکدا۔ تے بلھے شاہ نے کی کہیا؟ قصور بے دستور، اوتھے جانا بنیا ضرور۔ نہ کوئی پن، نہ کوئی دان ہے، نہ کوئی لاگ دستور۔ دستور دی گل، دستور دی عملداری دی گل، وٹو صاحب، لالا صاحب، دستور دی عملداری دی گل، آئین دی گل۔ عبدالرشید ایڈووکیٹ صاحب آئے نیں، آئین دے محافظ نیں، میاں آصف صاحب بیٹھے نیں سجے پاسے پنجابی محاذ دے۔ تے جناب والا، ایہہ آئین تے دستور دی عملداری دی گل بلھے شاہ صاحب کر رہے۔ اج مہذب قوماں جدوں آئین تے دستور دی عملداری دی گل کردیاں نیں، تے بلھے شاہ اودوں کہیا سی، قصور بے دستور۔ تے تسی دیکھو نا، اج نواب حسین خان خویشکی دی قبر نوں وی کوئی نہیں جاندا، لیکن بلھے شاہ دا گھر آباد ہے۔ اور قصور دی پچھان کون ہے؟ نواب حسین خان خویشکی تے نہیں۔ کیوں جی علی عثمان باجوہ صاحب؟ بلھے شاہ۔ تے بلھے شاہ اک آفاقی شاعر بن گیا۔ وسیب دے وچ اوہناں مزاحمت کیتی اس ذات برادری دے سسٹم دے خلاف، تے اوہناں کہیا کہ ایہہ کیہڑے پاسے پے گئے؟ ٹھیک ہے نا جی؟ پیر پیراں بغداد ساڈا، مرشد تخت لاہور، لک چھپ کھچدا ڈور۔ یعنی کہ اوہناں اپنی ذات دی پناہ۔ تے ایہہ مزاحمت سی اپنے اس گھر دے خلاف، اپنے وسیب دی اس گندیاں روایات اور روایات دے خلاف۔ میں، پنجابی تحریک دے لوک بیٹھے نیں، مینوں بہت افسوس ہوندا ہے جو فیس بک دے اتے ایہہ فلانی تحریک، فلانی برادری، جٹ برادری، ارائیں برادری۔ ٹھیک ہے، پہچان ضرور ہے، مگر اللہ دے نیک بندیو، ایہہ کیہڑے پاسے پے گئے؟ تے جے تساں ایہہ کم کرنا ہے، اس واسطے فیر ہور کوئی فورم چن لو، پنجابی نوں بدنام تے نہ کرو۔ اس لئی میں ایہہ کہواں گا، کلاسیکل صوفی پوئٹری پڑھو، بلھے شاہ پڑھو، وارث شاہ پڑھو اور اپنے وسیب نال جڑ جاؤ۔ دیکھو نا، سلطان باہو رحمت اللہ علیہ وسیب دا کس طرح درس دیندے نیں۔ معرفت دی گل کردے آں، اوہ چمبے دی بوٹی دی گل کردے نیں۔ الف اللہ چمبے دی بوٹی، مرشد من وچ لائی ہو۔ تے جے رب ملدا نہاتیاں دھوتیاں، تے ملدا ڈڈواں مچھیاں ہو۔ کیوں اوہناں ڈڈواں مچھیاں دی گل کیتی ہے؟ کیونکہ وسیب دے نال جیہڑے لوک فیملیئر سن، عوام الناس، اوہناں دے حوالے نال اوہناں ایڈریس کر رہے نیں تاکہ لوکاں لئی ایزی ہو جائے اس شاعری نوں سمجھنا۔ تے ایہہ کتاب اس حوالے نال کم کیتا گیا ہے۔ تے میں مختصر گل کیتی ہے تاکہ تساں جانا سی۔ تے حافظ صاحب آئے نیں، محمود جیلانی صاحب آئے نیں، ڈاکٹر رشید صاحب آئے نیں، مفتی صاحب آئے نیں، رویت ہلال کمیٹی نال ایہناں دا تعلق ہے۔ تے اسی ایہناں دے بڑے ممنون ہاں، کنے سالاں توں چن چڑھا رہے نیں۔ تے اللہ پاک ایہناں دی عمراں چ برکت دے۔ تے لو جی، میں اس دے نال اجازت چاہواں گا، کیونکہ تساں وی جانا ہے۔ تے کوک فریدا کوک، توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گلے، تب لگ کوک پکار، جہد مسلسل ہے، اوہدا حاصل کوک پاکستان کوک۔ بہت شکریہ۔